اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ۔ پروردگار نے قرآن دیا ان آیات کے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی باپ تے احسان کرے آج۔ عرض کی دیا اللہ کیا ماں تے باپ تے اولاد دا کوئی احسان ہوندہ ہے؟ پروردگار نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، اللہ نے فرمایا احسان دا بدلہ احسان ہے۔ پروردگار نے فرمایا تیرے بچپن تو تیری جوانی تک جیڑے تیرے احسان تیری ماں نے کیتے نے، اللہ فرماتا خدمت کری جا، اپنی ماں دے احسانہ دا بدلہ ادا کری جاؤ۔ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ ارشاد فرماتے نے اے بے شک مغرور اے لذت دین دی بات دنام والی پھر نہیں لبدی اے دنیا اندر الفت ماما والی پھر نہیں لبدی اے دنیا اندر الفت ماما والی۔ اے بے شک مغرور لذت دین دی اے بات دناما والی پھر نہیں لبدی اے دنیا اندر الفت ماما والی۔ تاریخ عالم پڑھ کے دیکھ لو جنوں بھی عظمت ماں ملی انہوں ماں دی دعا نال ملی۔ توجہ میرے اور تواڈے سیالکوٹ دے ایک بہت بڑے خطیب گزرے، انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ۔ یہ اکثر گل افضل قادری صاحب بالکل سن دیں، آپ اپنے خطابات فرما دے سن کہ جدو میں جلسے تے تقریر کرن جانا کہ لوگ اشتہارات تے میرا نام لکھ دینے، میرے نام دے لوگ القابات لکھ دینے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ نقشبندی مجددی۔ آپ فرما دنے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی، پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جامانا تو میرے جوان پتر سوتے ہوں تو میری وڈیری جی ماں جاگ دی ہوں دی ہے۔ فرما دنے جب میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے ادھروں میری ماں دی آواز ہوں دی ہے وے جوس با آگے سمجھے نہیں، بار لوگ حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، علامہ صاحب کہندے نے، ہاتھ چمدے نے، پر گھر چو جیڑی ماں ہے نا وہ پینڈو بھی ہے، سادی بھی ہے تے انپڑھ بھی ہے، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آؤندا، انہوں یوسفہ کہنا بھی نہیں آؤندا، پر پیار نہ کہندی ہے جوسبا آگے ہیں
فرماندے سن ہورے کیڑے پیار نہ جوس با کہندی ادھی رات ویلے کلیجے ٹھنڈی پا دے دی تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا اے ماں ٹر گئی نا تے رات رو سرانے چ سر دے کے رویا کرے گا کوئی اونج بلاوے جی میں میری امی بلاندی سی کوئی اونج پیار کرے جی میں ابو کر دے سن اج ماں دی قدر پوچھنی تو کوئی افضل قادر نو پوچھے تے نہ دے بھائیاں کو پوچھے اج ماں دی قدر پوچھنی ہے تے اس اجتماع چ کسی اس بندے کو بیٹھ کے ویکھ جدی ماں ٹر گئی ہے اج چند دن پہلے تساں بڑی عید گزاری نا تے تساں ویکھیا ہوے گا سارا زمانہ نویں کپڑے پا کے عید پہ مناتا سی پر جنہ دیاں ماواں ٹر گئیاں نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سن لوگ عید پہ مناندے سن تے وہ ماواں دیاں قبراں تے بیٹھ کے پھر روندے سن وہ جڑے عید والے دن قبرستان ماں دی قبر تے بیٹھ کے روندے ہوندے نا انہاں نوں پوچھ ماں کی ہوندی ہے جا انہاں نوں پوچھ ماں دی جدائی کی ہے ماما بالیو انہاں ماما دی قدر کرے آجے مت کدھرے مانو جھڑک مارو اج او بھی ظالم ہیں جڑے ماں بلاوے تے بول دے ہی نہیں اج میں اخبار اچ پڑھیا ماں مر گئی 8 دن بعد لاش کمرے چو نکالی گئی تے پتر راول پنڈی تے اسلام آباد تے کراچی پہ بس دے سن تے ماں دی لاش گل سڑ گئی پوچھن والا ہی کوئی نہیں او میری ملت دے نوجوانوں او بھی تے ماما ہیں نا جڑیاں آ کے کہندیاں حضرت صاحب شاہ جی پیر جی تعویذ لکھ دیو میرا پتر میں نو بلاندا نہیں او ماں دے کلیجے دے دکھ نو کون سمجھے جدا پتر نو بلاندا ہی نہیں انہوں ماں دی قدر آنی ہے تے او دو آنی جدو ماں ٹر جانی ہے عرب کڑی رحمت اللہ علیہ فرما دینا ماما والے اے ماما والے ماما دے کلے فریاد لے جاندے پر موہیاں ماما والے رو رو آپے چپے کری جاندے اے موہیاں ماما والے رو رو آپے چپے کری جاندے ایسا ماں پلے چی نہیں ہر ماں پلے چا نعرے لگ دینے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید کدے غور کیتا جے کہ زمانے چا انے ولی نے تے نعرے فرید دے کیوں لگ دینے بھئی انے ولی نے نعرے فرید دے کیوں لگ دینے آج بھی جا کے پاک پتن بابے دی قبر پہ بیٹھ کے مراقبہ کر کے پوچھو بابا جی توڑے نانی کیوں لگ دینا مقام کتھو لیا تے آج بھی بابے دی قبر چو آواز آئے گی پلا ہوئے میری ماں دا ماں جنہیں بچپن چاہ کیسی فریدہ نماز پڑھیا کر اکھیا امی نماز پڑھیے کی مل دے اکھیا شکر مل دیئے اذان دی آواز آئی تھی اکھیا امی نماز پڑھیے امی نے فرمایا تو وضو کرتے میں مصلی بچھاما اس ماں دی فراست تو صدقے جنہیں مصلی نہیں بچھایا نال شکر دی پڑی بنا کے مصلی دے نیچے رکھ دیتی نماز پڑھ کے سلام پھیریا تے عرض کیتی امی شکر تے نہیں ملی امی نے فرمایا بیٹا جب نماز پڑھیے تو شکر مصلی تے نیچے رکھ جاندے نے مصلی اٹھایا شکر کھا دی لطف آیا اگلی اذان دی آواز آئی اکھے امی نماز پڑھیے امی نے فرمایا تو وضو کرتے میں مصلی بچھاواں اما نے شکر دی پڑی پھر مصلی دے نیچے رکھی اس ماں دی عظمت نو سلام جنہیں شکر دیاں پڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا پر نوجوانوں ایک دن جدو پکے نمازی ہو گئے نا پکے نمازی فرید جب بارو کھیل کے آئے تے آپ ہی مصلی بچھا کے نماز پڑھن لگے تے اما وے کے فرما وے پتر وے فرید وضو تے کر لے عرض کیتی امی وضو بارو کر کے آیا اتنا کیا کہ نماز دی نیت کیتی نا تے اندر ماں نے بھی مصلی بچھا لیا تے اما نے سجدے تے رو کے عرض کیتی یا اللہ جب ماں دی عزت رہ جائے
عرض کی تھی یا اللہ جو مسلح دینی کہ شکر نہ ملی کدھرے میرے فرید دا دل نہ ٹوٹ جائے عرض کی تھی یا اللہ کدھرے فرید بے نمازی نہ ہو جائے عرض کی تھی یا اللہ یا جو ماں دی لاج رکھنی عرض کی تھی یا جو ماں دی لاج رکھنی ادھر ماں نے سجدے چرو کے دعا کی تھی ادھر فرید نے مسلح چکے دیکھیا مسلح دینی کے شکر دا دریا پہ چل جائے آواز دے کے کہنے لگے اماں جی آگئی ہے اماں دوڑ کے آئی دیکھا شکر نہیں ملی دیکھیا شکر دا دریا پہ چل جائے متھا چوم کے سینے لگا کے فرما دیا نے فریدہ اگے میں رکھ دی رہی ہوں آج نہ رکھی پتہ لگیا پاویں فرید ہی ہوئے پیچھے دعاواں ماں دیاں آخری گل سنو بخارا شریف شہر تے نوجوان بچی دی شادی ہوئی انہیں عرض کی تھی یا اللہ پتر دے او دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بناواں گی اللہ نے سونا جا پتر دیتا بڑے چاون الماں پہ پالے ماں دی بھی ادبی کرنے والے تو تے اجے دنیا تے آیا بھی نہیں چاہتے ماں اودو بھی تیرے نال پیار کر دی سی اودو بھی منتا مان دی تے دعاواں کر دی مینوں پتر دے دے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے ماں نے پتر مگیا پتر آ گیا نام محمد رکھیا پر جدو ٹورن پھرن دے قابل ہویا تے ٹھوکراں کھا کے ڈگ دے ماں نو خیال آیا ڈگ دے تے سارے نے پر اے زیادہ ڈگ دے غور کیتا تے ماں دا کلیجہ ہی کم گیا کیونکہ پتر دیاں اکھیاں تے ہیں پر اکھاں چ نور کوئی نہیں ماں نے دوڑ کے مصلی بچھایا سجدے جرو کے کہنے لگی یا اللہ میں ایویں دا نہیں سی منگیا میں مگیا سی پتر دے میں گا نبی دا دین دا عالم بناواں گی عرض کی تھی یا اللہ اکھاں چ نوری کوئی نہیں ساری زندگی میرا پتر ٹھکراں کھاوے گا لوگاں دی آسریاں دا محتاج رہے گا اما سجدے چ رو کے کہنے لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے روندیاں روندیاں ماں دی سجدے جی اکھ لگ گئی ایک بڑے رجے بابا جی خواب دے اندر آئے فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی اکھاں دا نور دے دیتا ہی عرض کی تھی بابا جی تسی کون فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ وہاں اٹھ کے بیٹھیا پتر دی اکھاں دا نور واپس آ گیا اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی پتہ چلے آپ پاویں محدثین دا امام ہوئے تے پاویں ولیاں دا امام ہوئے پیچھے دعاواں ماں دیاں تے جاؤ تاریخ پڑھ کے ویکھ لو جی عظمت والے نا عظمت ماں دی دعا نال ملیاں نے تے منوں تانوں عظمت کیویں ماں دے بغیر مل سکدیاں نے سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم منبر تے بیٹھ کے دعویٰ کرنا اس دن زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے انہاں پاک باز ماما دا صدقہ اللہ افضل قادری صاحب دی والدہ دی درجات دی بلندی فرمائے صوفی انور پائنتانی صاحب ساڑھے پیر صاحب نے اللہ انہوں سے کاملہ والی عمر خضری عطا فرمائے حضرت صاحبزادہ پیر سید سمر عباس صاحب تاجدار قری شریف اللہ تعالیٰ ساڑھا انہاں دا سایہ ساڑھے سراتے ہمیشہ سلامت آباد رکھے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلك من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا